السلام علیکم دوستو، کی حال چال اے جی؟ امید اے تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اسیں آئے سی عاطف بھائی کول، اوہ بڑے تکلف چ پے گئے۔ تے اوہ بڑے تکلف چ پے گئے، تاں چاہ وغیرہ دا نمکو تے کئی کجھ لیائی بیٹھے آ۔ ساما بھائی بیٹھے آ۔ میں کہیا چلو دوستاں نال شیئر کر دئیے۔ تے ہور سناؤ جناب، کی حال اے؟ اللہ دا احسان۔ سراج صاحب نال رابطہ کرو، ایہہ گریرین نیں ماشاءاللہ۔ تے شکل ویکھو ایہدی، ایہدا سلفر دا زیادہ ٹچ ماریا ہوندا۔ آہ گل سن ادھر۔ جداں گندی زنک پے گئی ہوندی اے۔ کی حال اے بھائی؟ اللہ کا شکر۔ ٹھیک ہو؟ کی مصروفیت اج کل؟ نمکو کھا رہے بھائی۔ اچھا، نمکو واہ مزیدار آ۔ زبردست۔ بہی ہوئی تے نہیں ہیگی؟ نہیں نہیں، تازی۔ ایہہ اچھا۔ سر کلاسک اے، نمکو بڑی مزے دی اے، باقی چھڈو پہلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہ دیکھ لو، نال سپر تے نال نمکو۔ نمکو لڑ لڑ کے کھان ڈئے آ جی ایہہ دوویں بندے آ، دوویں۔ سر جی، اصل گل ایہہ آ، لالا نمکو لے کے آیا سی، لالا عاطف صاحب۔ اچھا۔ سیگی تھوڑی، اوہ لے کے ٹامی لئی آئے سی۔ اچھا۔ اوہناں نے سوچیا کہ کتے کسے نوں تاں پاؤنی پاؤنی اے نا۔ اچھا۔ باقی ایہہ پیار محبت والے عادت دا۔ میرا بلڈ گھٹ رہیا سیگا۔ اوہناں دے سر تے کئی کتے ولی جاندے آ۔ بس ٹھیک اے، بہت۔ بھائی نوں غصہ نہ کریو۔ تے ایہہ شغل میلہ ہو رہیا وا۔ غصہ کاہدا کرنا بھائی؟ بس تسیں لائک تے شیئر کر دیو بس۔ لائک، شیئر، سبسکرائب تے گھنٹی والے نوں لاؤ چاٹے۔ گھنٹی والے بٹن نوں چاٹے لا لا کر دیو لال لال سوہا۔ مہربانی ہوئے گی تہاڈی۔ ایہہ بندہ چوری چوری کھا رہیا سی بسکٹ تے ایہدی ویڈیو بنانی شروع کر دتی تے ہن ایہدی سپیڈ گھٹ گئی اے۔ ایہہ ایداں کھاندا سی جیویں نھیرے چ شاپر جان ڈئے ہوندے۔ آصف، میں ویڈیو بنائی۔